لیکن انہاں لفظاں دی نسبت جدوں کیتی جائے گی نا اللہ والے تے اے نہیں آکھیا جائے گا اللہ دی عادت معاذ اللہ اللہ دی خصلت اللہ دا طریقہ نہیں جدوں امور عادیہ دی نسبت کران گے نا اللہ والے تے اے دے تو مراد ہوے گا اللہ دا قانون اللہ دا قانون امور غیر عادیہ میرے پر نسبت ہوگی کہ تے معنی کی ہے میری عادت نہیں میری خصلت نہیں میرا طریقہ نہیں جدو نسبت کریں گے نا رب والے پھر آکھاں گے رب دی قدرت رب دی ہن جملے کنے بن گئے دو لڑکے والے ہو میرے ول تک جملے بن گئے دو ایک قانون تے ایک قدرت ہن مولوی پوترے تے کہنے لگے جی مولوی صاحب تسی معراج سنائی جاندے ہو لوکاں نوں آندے ہو معراج دی راتی نبی پاک نے سر دیاں اکھاں نال اینے ذات نوں تکیا ہے لا مکانہ تے جا کے حضور ویکھ کے آئے نے حالانکہ قرآن آندا لا تدرکہ الابصار اللہ فرماندا مینوں کوئی اکھ ویکھ تے جیڑی معراج تسی بیان کر دیو تے قرآن دی خلاف ہے تو پھر کی جواب دیں کیرا پیا کہ نہ پیا مولوی چمڑیا کہ نہ چمڑیا پر جے آلہ حضرت دا ٹکر کھادا ہوئے تے چمڑیاں بلاواں لے جاندیاں جی لا تدرکہ الابصار اللہ فرماتا منوں کوئی اکھ ویکھ میں کہ بالکل قرآن ہے جڑا انکار کرے دائرہ اسلام تو خارج ہے قرآن آندا اللہ نو کوئی اکھ ویکھ پر اے اللہ دا قانون ہے کہ اللہ نو کوئی اکھ ویکھ تے قانون تے اے یہ کہ رب نو کوئی بھی اکھ ویکھ نہیں سکدی تے قدرت کیڑے کھاتے پاونی ہے ہن قانون تے قدرت قرآن تو سمجھ لئیے قانون کی ہے اونٹنی بچوں اونٹنی جمے اونٹنی پینڈ تھا ہے کدے ہور ویکھیا ہوئے کہ بکری چوں اونٹنی جمی ہوئے ہرنی چوں جمی ہوئے اونٹنی بچوں اونٹنی جم دی اے اللہ دا قانون ہے لیکن رب بڑیاں قدرتاں والے قرآن ایک جگہ ایسی ہاں جتے اونٹنی دے وچوں نہیں جمی اونٹنی دے وچوں نہیں جمی تسا کہنا مولوی جی او کیڑا ہے ہن ذوق رکھنا میرے نال پونے دیوالی دے غلاموں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا زمانہ آیا اللہ دے نبی نے اعلان نبوت فرمایا کہ رب دی وحدانیت دا اعلان فرمایا تے قوم کہنے لگی صلی اللہ علیہ وسلم جے تو رب دا سچا نبی جے تیرا رب سچا تے پہاڑ وچوں اونٹنی کڈ کے وکھا اللہ دے نبی نے عرض کیتی یا اللہ میں اس قوم نوں تیری وحدانیت دا اعلان کیتا ہے میں اپنی نبوت دا نعرہ مارے قوم اعتراض کر دی اے قوم کہندی ہے جے سچا نبی ہے پہاڑ دے وچوں اونٹنی کڈ کے وکھا اللہ فرمایا میرا نبی حیران آیا تیرے ہاتھ تے چھڑی ہے اس چھڑی نوں پتھر تے مارنا تیرا کام ہے پتھر وچوں اونٹنی دینا میرا کام آ جڑی چھڑی پڑی نا ہاتھ تے چنوں مار پتھر تے سوٹی تو مارنی ہے تے پتھر چوں اونٹنی او بولو بھائی ستی قوم سوٹی تسی مارو گے تے اونٹنی حضرت صالح علیہ السلام نے کیتی یا اللہ قانون تے اے وے پتھر طاقت والے تے سوٹی کمزور تے جے سوٹی ماراں گا پتھر تے سوٹی تے جائے گی ٹوٹ اللہ فرمایا صالح علیہ السلام قانون ہے یہ پتھر تے ماریا سوٹی ٹوٹ دیئے پر قدرت بھی تے کچھ ہے نا ہن سوٹی نبی دے ہتھاں چ آ گئی ہے تسی پتھر تے مارو سوٹی نہیں ٹوٹے گی پتھر ہی ٹوٹے گا اللہ دے نبی صالح علیہ السلام نے اے کر کے ماریا نا سوٹی نو پتھر تے وچوں نکلی اونٹنی تے قانون کی ہے اونٹنی وچوں اونٹنی پر قدرت کی ہے جے او عطا کرے تے پتھر وچوں بھی اونٹنی
ایک بات دوسرا بات قانون کی ہے ڈونگا ہوئے نا خوہ دے کنارے تے کھلو کے کوئی شے خوہ تے سٹی جائے تے چاند سیکنڈ لگنے نے شے خوہ دیاں تیمات ایک قانون ہے ڈونگا جو ہے خوہ جو ہویا کوئی شے بھی سٹو خوہ دے کنارے تے کھلو کے خوہ تے شے کتے جاندی خوہ دیاں پر قرآن ایک مقام ہے جے کنارے تے کھلو کے رسی کٹی ہے پر خوہ دیاں تیماں چ او کیڑا مقام ہے کون ہے دیوانی دے غلاموں ویلا یاد کرو جدو اللہ دے نبی یوسف علیہ السلام نو براما نے نال لے لیا پہلے براما نے نال لے کے نال بڑے پیار دے نال لے کے جا رہے اے اوہی براما نے جڑا یوسف علیہ السلام نو لے کے خوہ دے کنارے تے آ گئے پہلے ماریا کٹیا میرے خوہ دے کنارے تے لے آ کے براما نے رسی کٹ دی تھی ادھر اللہ دے نبی یوسف علیہ السلام نو خوہ دے اندر سٹیا گیا ادھر حکم ربی آ گیا اللہ فرمایا جبریل یا اللہ حکم ہے فرمایا براما نے سٹ دیتا پر جلدی نال چلا جا میرے یوسف دا پیر بھیجن نہ دے ہلڑ کے گاؤں دے رہن والے ہو گردو نواز ہویا نالے ہو اجے یوسف علیہ السلام خوہ دیاں تیماں چ نہیں آئے جبریل دا پر پہنچ گیا اپنے نبی کے سرکار کی آمد سونے کی آمد آقا کی آمد مدنی کی آمد آمد مصطفیٰ توجہ بھائی صاحب تیسرا موقع قانون کی ہے چھری رکھو اتے تے کوئی چیز رکھو تھلے تے چھری چلاؤ تے چھری کی کر دی سارے بولو تے جے یقین نہ آوے جڑا مولوی مراج دا انکار کردہ نا انہوں لمحے پا کے چلا کے ویکھو جے نہ کٹے تے مینوں نہ پلے آئے کیونکہ قانون ہے نا چھری دا کام میں سارے بولو چھری دا کام میں کٹنا اللہ دا قانون ہے کوئی چیز بھی چھری دے نیچے رکھو چھری چلاؤ تے چھری کی کر دی ہے پر قرآن ایک مقام ہے جتے چھری چل دی رہی تے ایک وال بھی نہیں کٹیا ایک وال بھی کون ہے دیوانی دے غلاموں یوں ویلا یاد کرو جدو اللہ دے نبی ابراہیم علیہ السلام اپنے پتر نو لے کے مینا دی وادی تے آ گئے ادھر باپ بھی نبی ہے پتر بھی نبی ہے اللہ دے نبی ابراہیم علیہ السلام اپنے پتر نو لے کے مینا دی وادی تے آ گئے باپ نے پتر نو زمین تے لٹا لیا رگا تن رہیاں اپنے پتر دیاں رگا تن کے گردن تے چھری رکھ کے چھری چلا رہے ایک بار نہیں چلائی دو بار نہیں چلائی اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے کئی بار چھری نو چلایا چھری نے نہ کٹیا اللہ دے نبی نو چلا لایا ابراہیم علیہ السلام نے چھری نو پتھر تے ماریا پتھر تے ٹکڑے ٹکڑے ہو گئے ابراہیم علیہ السلام چھری ول ویکھ کے فرما لگے چھری ہے اے پتھر پہ کٹنی ہے میرے پتر دا نازک گلا کیوں نہیں کٹ دی کہ چھری کہنے لگی نبی اللہ میں کیویں کٹا مینوں رب دا حکم آ گیا جے میرے آنکھیں لگ کے خلیل ذبح کرن وچ راضی ہے جلیل بچان وچ راضی توجہ بھائی صاحب چھری چلی پر جسم دا ایک وال بھی تے قانون کی یہ چھری کٹ دی ہے
पर इते छुरी ने कटिया। चलो थोड़ा होर गां चलीए। अग बालो सवेरे हल लड़के दियां पैलियां दे अंदर कोई 3-4 मन बालन कट्ठा सट के ना ते पेट्रोल पा के अग ला दिया जे ते सटिया जे विच ते अग ने की करना है? अल्लाह दा कानून है ना, अग बाली जाए तो अग की कर दी है, एक कानून है। किते भी अग जलाओ अग साड़ दिए, पर कुरान च एक मुकाम है जी अग बलदी रही पर अग ने साड़िया। बोलो बोलो अग ने साड़िया। कौन है दिवाली दे गुलामो? अल्लाह दे नबी इब्राहिम अलैहिस्सलाम अग दे अंदर आए। जदों नमरूद ने अल्लाह दे नबी इब्राहिम अलैहिस्सलाम नु अग दे अंदर सटिया, अल्लाह फरमाया या नारु कूनी बरदन व सलामन अला इब्राहिम। अल्लाह फरमाया आग मेरे नबी वास्ते सलामती वाली हो जा। लड़के गाँव दे रहने वाले हो, गिरदो नवा तो आने हो। कानून ते ये आग जला के कोई चीज भी आग दे अंदर सटी जाए आग साड़ देती है, पर मेरा रब बड़िया कुदरत वाला है। जो नमरूद ने अल्लाह दे नबी इब्राहिम अलैहिस्सलाम नु बालदी आग दे अंदर सटिया, आग बालदी रही, नबी आग दे विच बैठा रहा। आग ने नबी दे जिस्म दा एक वाल भी ना साड़िया। हालांकि अग साड़ दी है पर इत्थे अग ने साड़िया। कानून की है कि अग साड़े, पर कुदरत की है अग ने साड़िया। चलो थोड़ा होर गा चलिए जो बात समझ आ जाए। पुत्र पैदा होने वास्ते अब्बे दा होना जरूरी है। अब्बे दा होना जे ए तो बाद भी मेरा अज दा पता ना लगा तो उन्होंने क्यों अब्बे दा टेस्ट कराओ, अपने टेस्ट कराओ, वालद साहब लभो, फिर तुहानू मेरा आज भी लभ जाएगा। सानू तो इंज दी आउंदी बात समझ रहे हो? बाप होवेगा ते औलाद, जे बाप नहीं ते औलाद भी। बोलो बोलो औलाद भी। जे मुल वेखदी हुंदी ते कई बाजारों लै लैंदे, जे कोठियां कारां लभदी हुंदी ते कई पुत्र चक्की फिरदे। दुनिया बे औलाद ना रांदी। उंज पुत्र बड़ा मिठा मेवा होंदे ने, पुत्र बड़ा मिठा मेवा होंदे ने। इन नबी भी मंगते रहे। खड़ी दे ताजदार हजरत मियां मुहम्मद बख्श दी रूह तड़प गई ते खड़ी वाला बाबा कहंदा सिख पुत्रां दी पैदाटी होंदी इते कहने लोग सियाणे नबिया भी मंगिया इते कर कर उज़र बहाने। कौन है दिवाली दे गुलामों? बाप ना होवे ते औलाद भी नहीं होंदी। औलाद वास्ते बाप दा होना बड़ा जरूरी है। ओदे पुत्र मेरे रब दी देन है। अगर मेरा रब पुत्र ना देवे 80 साल तक इब्राहिम नबी नु पुत्र नहीं देता। अगर मेरा रब पुत्र ना देवे ते हजरत शुएब नु पुत्र नहीं देता। अगर ना देवे जनाबे लूत नु पुत्र नहीं देता। रब एदियां कुदरतां वाला है। जे पुत्र देन ते आवे मरियम मंगदी भी नहीं, रब कुंवारी नहीं दे मेहनत जाया ना करो। सवेरे तुसी आखना चस नहीं आई, पर पैसों तो इलावा मैनू तकरीर सुना दी ते चस नहीं आ रही। थोड़ी सारे की तवज्जो मेरे वाल बज नहीं रही। जो तुसी तवज्जो बन लई तो फिर इंशाअल्लाह गड्डी मदीने की गली च पहुंच जाएगी। तवज्जो भाई साहब, बाप होवे ते पुत्र हुंदा है, बाप होवे ते औलाद हुंदी है। ये अल्लाह दा कानून है। पर रब किड्डियां कुदरतां वाला है।
جے دین تے آیا تے حضرت مریم نو عیسیٰ بغیر باپ دی عطا فرمایا قدرت ہے نا اللہ دی رب قدرتاں والا ہن میں تانوں مسئلہ معراج سمجھانا چاہنا کون ہے دیوانی دے غلاموں اللہ دا قانون ہے اللہ فرماتا مینوں کوئی بھی اکھ نہیں ویکھ سکدی ہے رب دا قانون ہے اللہ دا قانون ہے رب نو کوئی اکھ بھی نہیں ویکھ سکدی پر میرا رب بڑیاں قدرتاں والا ہے جڑا رب بغیر باپ دے پتر دے سکدا ہے جڑا قدرتاں والا رب پہاڑ چوں اٹھنی کڈ سکدا ہے او قدرتاں والا جڑا کھوہ چوں یوسف نبی نو بچا سکدا ہے جڑا قدرتاں والا رب اسماعیل علیہ السلام نو چھری تھلوں بچا سکدا ہے جڑا قدرتاں والا خدا ابراہیم علیہ السلام نو بال دی اگ وچوں بچا سکدا ہے اوے قدرتاں والا معراج دی راتی یار نو عرشاں تے بلا کے اپنے سامنے بٹھا کے سارے پردے ہٹا کے بے نقاب دیدار بھی کرا سکدا بات سمجھے بھائی صاحب مولوی جے تو معراج نہیں مننی تے تو قدرت خدا ہی نہیں مننی خدا دی قدرت دے منکرہ بدبختو بےمانو لائنو جے معراج نہ منیا تے تسی قدرت خدا نو بھی خدا دی قدرت دے منکر نے میرا رب بڑیاں قدرتاں والا ہے تے تائیوں تے اللہ معراج دا ذکر کرن تو پہلے فرمایا سبحان الذی پاک او ذات مولوی دھیان کری میں کرائی اپنے یار نو معراج میں کرائی سبحان الذی اسرا پاک او ذات جن نے سیر کرائی انہیں تو تھوڑی ونڈ کرو ایک سیر ہوندی ہے تے ایک سفر ہوندا ہے سفر کریے تے بندہ تھک جاندا ہے سیر کریے تے تھکیواں لے جاندا ہے بات سمجھ رہے ہو نا سفر کریے تے بندہ آسے پاسے دا کریے کٹ تھکدا ہے ہلڑ کے دا کریے تے چوکھا تھکدا ہے چوری سانو پتہ ہی تھی آکھنی ہے تسی پتہ نہیں کیوں نہیں مان دے توجہ بھائی صاحب سفر کریے تے تھکیواں سیر کریے تے تھکیواں ہن جدوں آئی نا یار دی معراج دی گل اللہ اے نہیں فرمایا سفر کرایا ہے سیر کرائی ہے کی کرائی ہے سیر ہن علماء بیٹھے نے یہ مسئلہ علماء لئی بھی تے تواڈے لئی بھی تساں توجہ نہ سننا ہے ہن میں تے تسی جائیے نا سیر تے 92 کلومیٹر سفر کر لئیے سیر کرن جائیے مری جائیے اسلام آباد پنڈی جائیے تے جدو 92 کلومیٹر سفر کران گے تے اسی بنان گے مسافر کی بنان گے مسافر تے جدو بندہ مسافر بن جاندہ ہے نا او دے تے کوئی شریعت احکام بدل جاندے یعنی 4 رکعت نماز ظہر ہے مسافر کنیاں پڑے گا قصر کر کے 4 رکعت عصر دیاں مسافر کنیاں پڑے گا 4 رکعت عشاء دیاں مسافر کنیاں پڑے گا 2 کیونکہ انہیں 92 کلومیٹر سفر کر لیا او بن گیا مسافر ہن کیا نبی پاک بھی معراج دی راتی مسافر بنے سن اے ہن ذرا جملے تے غور کرنی ہے کون ہے دیوالی دے غلاموں جدوں میرے نبی دی باری آئی اللہ فرمائے سبحان الذی اسرا فرمایا پاک او ذات جن یار نو سیر کرائی عرض کیتی عالم معراج دی راتی تیرا یار تے لا مکانہ دیاں سیراں نہیں آ رہا اسی 92 کلومیٹر سفر کریے اسی مسافر بن جانے جدو معراج دی رات آئی تیرا یار تے لا مکانہ والے آیا تیرا یار تے لا مکانہ دیاں سیراں تے آ رہا کیا معراج دی رات تیرا یار مسافر بنیا کہ نہیں بنیا اللہ فرمایا سبحان الذی اسرا میرا یار سیر کرم آ رہے سیر کرم آ رہے سیر کرم آ رہے عرض کیتی آلہ اسی 92 کلومیٹر سفر کریے مسافر بن رہے ایک ایسی سیر ہے عرشہ تے بھی آگے تیرا یار مسافر نہیں بنیا آواز قدرت
وہ بندہ مسافر بنتا ہے میرا یار دلا مکانا تے بھی آ کے مسافر نہیں بنیا مسافر کیوں بنے اے بھی محمد دا دیس ہے او بھی محمد دا اے بھی دیس محمد دا تے او بھی دیس ارے بولو او بھی دیس تو جو بھائی صاحب سبحان الذی اسرا بعبدہ پاک او ذات جن نے کی کرائی شہر کرائی فرمایا لا مکانہ تے بھی آ کہ میرا یار مسافر نہیں بنیا اے بھی محمد دا دیس ہے تے او بھی محمد دا دیس عزیزان گرامی یہ کہتے توجہ بھائی صاحب جدو آئی نا معراج علی رات اللہ فرمائے جبریل یا اللہ حکم ہوئے فرمائے جنت سجا دے جنت سجا دے جنت سج گئی عرش سج گیا یا اللہ حکم ہوئے فرمائے جا ہون میرے یار نو لے ہون میرے ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم ویڑا سی حضرت ام ہانی دا تے حضور آرام فرما رہے تے حضرت ام ہانی تلوار پکڑی تے نبی پاک علیہ السلام دی نموش تا پیارا دے رہی ہے ادھر اللہ فرمائے جبریل جی رب جلیل فرمائے کوئی جاگدہ تے نہیں کوئی بولو کوئی جاگدہ تے عرض کی تھی یا اللہ جاگدہ نہیں جاگ دیئے جاگدہ نہیں کون جاگ دیئے مولا علی دی پہن ام ہانی پہ جاگ دیئے فرمایا سونی مٹھی تے ٹھنڈی ہوا چلا سونی مٹھی تے ٹھنڈی ہوا چلی تے حضرت ام ہانی بھی سو گئی فرمایا ہون سارے سو گئے نے ہون یار لیا جا جبریلا تو یار لیا جا جبریلا تو یار لیا میرا دید کرن نو جی کردہ ہن یار نبی دے سو گے نے ہن یار نبی دے سو گے نے تو صدرت بیٹھا کی کردہ اور میں جا حضرت جبریل علیہ السلام آنے لگے یا اللہ کی میں جاواں اور میں ایج نہیں جانا جنت دے اندر جا تے اوتھے نے براق 40,000 براق ہے جیڑا لگدا ہی نہ سونا جیڑا لگدا ہی سونا انہوں لے جا حضرت جبریل علیہ السلام آئے نا جنت دے اندر تے ویکھیا براق سن تے سارے لڈیاں پا رہے پہلا ویکھیا کڈا سونا دوجا ویکھیا تے پہلے نالو سونا تیجا ویکھیا دوجے نالو سونا چوتھا ویکھیا تیجے نالو سونا ویندیاں نظر پہ گئی ایک نکرے بہ کے روے پیا ایک نکرے بہ کے رو رہا ہے کون ہے دیوالی دے غلاموں جبریل علیہ السلام دے قریب ہے جبریل علیہ السلام کہنے لگے رون والے یا کملی والے معراج تے جا رہے ہیں اج کملی والے لا مکان دیاں سیراں نہیں جا رہے سارے خوشیاں پہ کر دینے تو کلا بہ کے پیا رونا ہے کیا تینوں کملی والے آقا دے عرشاں تے آن دی خوشی کوئی نہیں وہ براق کہنے لگا خوشی تے منوں بھی بڑی ہے جبریل علیہ السلام فرما دے میں دس پھر رونا کیوں ہے تے براق کہنے لگا رواں کیوں نہ طریقے آپ اپنے نے کوئی ہنس کے یار منا لیندے کوئی رو کے یار منا لیندے
کوئی ہس کے یار منا دے کو رو کے یار منا لے دے جبریل علیہ السلام نے عرض کی تھی اللہ سارے خوشیاں پہ منا دینے اللہ بے کے پیاروں دا اللہ فرمایا جبریل نو میرے یار دی سواری واسطے لے جا اے یارہ چ رون والا ہی میرا یار خارا چ رون والا یارہ چ رون والا تے میرا یار ہنو براق کھلا پیا روے تے میرا دل کرتا ہے چلیے سخی سلطان باہو دے بوئے جڑا جواب براق دے رہا کیوں پیا روندہ ہے یارہ چ بے کے رون والا تے براق بھی کہنا ہے انہیں نام پاک نسائیں چھتا کی اتنا میں پوری سرسائی ہوا میں تولا اتنا میں ماشا تے ہن کد ردیاں تے آئی ہورتی ہوا تے بچ ردیات اللہ تے میں او بھی پوری الہی وزن برابر او تو ہو سی باہو تے جدو مل سی مدنی ماہی اے یارہ چ رون والا ہی تے میرا یار او توجہ بھائی صاحب براق لیا نال یہ براق کی ہے براق برق دی جمع ہے تے برق آندے نے بجلیاں دے کٹھ نو بجلیاں دے سارے بولو بجلیاں دے براق برق دی جمع تے برق کی ہے بجلیاں دا کٹھ آجے تک مولوی بیچارے روندے نے پتہ نہیں بشر ہیں کہ نور ہیں بشر ہیں کہ نور ہیں شک پہ ہے بشر ہیں کہ نور ہیں میں کہ ساتنتی تار نو ہاتھ لا شک رفع تے مولوی دفع شک رفع ہو جائے گا تے مولوی دفع ہو جائے گا جنہوں نے تک شک کے پتہ نہیں بشر ہیں کہ نور ہیں تے انہوں کا ساتنتی پھاڑنا تے تینوں لگے پتا نالے شاکر رفع تے نالے مولوی دفع دفع کرو آپ ہی دفع ہو جائے گا ساتھ نے تینوں ہاتھ لایا تے میں کہتے کو ایک تار نہیں چلی گئی براق برق چو نکلیا برق آندے نے بجلیاں دے کاٹھنوں تے میرا نبی براقاں تے بہ کے براقاں دے بہ کے عرشاں دیاں سیراں پہ کر دے ہن براق لیا حضرت جبریل علیہ السلام نے تے براق لے کے آگئے ادھر کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم ویڑا سی حضرت ام ہانی دا تے حضور آرام فرما رہے حضرت ام ہانی دے ویڑے ہن جبریل آئے نا براق لے کے تے باہر کھلو گئے عرض کیتی یا اللہ تیرا یار اندر آرام پہ کردہ آواز ماراں اللہ فرمایا جبریل آواز نہیں مارنی کیوں فرمایا سارا قرآن آپ ہی کھڑے ہی یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ایو بار گیا جتھے آواز اچھی یا اللہ پھر کی کرا فرمایا چھت تے چاڑ جتھے لیتے ہی نا میرا یار تے جتھے یار دا چہرہ ہے اوتھے کر سوراخ ان سوراخ چہرے تے کیوں
علماء تے مفسرین فرماندے نے چہرے تے سوراخ اللہ تاں کروایا کہ ہن کملی والے چادر لے کے لیٹے سن تے قدرت دا ارادہ کسی سوراخ تھانی جائے گا چاندن میرا یار مکھ تو چادر ہٹائے گا میں یار دی ادا ویکھاں گا یار دی ادا ویکھاں گا حضرت جبریل علیہ السلام نے کیتا سوراخ المختصر نبی پاک علیہ السلام دے قدمہ جا گیا یا اللہ ہون فرمایا یا جبریل قبل قدمائی جبریل ہون چوم یار دیاں تلیاں ہون چوم یار دیاں تے جبریل تلیاں چوم کے آندے سے نہ جنت کی گلیوں میں دیکھا نہ جنت کی گلیوں میں دیکھا مزہ جو نبی جی کی تلیوں میں دیکھا لو بھی توجہ فرماؤ دا وجہ دعا کرنی جی کہ ہم ٹائم کی ہو گیا 10:30 تے او گل بنی گل ود گئی مختاریا ود گئی ہے تے بس اتنے مکا لئیے جبریل علیہ السلام آئے براق لے کے نبی پاک علیہ السلام سواری تے سوار ہوئے ان میرے نبی دی سواری لا مکانہ بل چلی حضور سوار کی میں ہوئے یہ بھی ایک علیحدہ موضوع ہے بڑی طویل داستان کون ہے دیوالی دی سواری جا رہی دی آواز آیا رہی ہے طاہا دی شان والیا ارشاد جان والیا طاہا دی شان ان نہیں یار حلق کے تیرے نالے اگر تو نبات یار والیوں روزنا ہمارو سنی ماں دے پتر ہاتھ بلند کر گیا کو طاہا دی شان والیا ارشاد جان والیا طاہا دی شان والیا ارشاد جان والیا شان تیری بلے بلے رب بھی درود کلے ویریاں دے پیرا تھلے چادراں بچھان والیا ارشاد جان والیا طاہا دی شان والیا ارشاد جان والیا کتنا سونا نام تیرا اچھا ہے مقام تیرا سچا ہے کلام تیرا آیتاں سنان والیا ارشاد جان والیا آیتاں سنان والیا ارشاد جان والیا طاہا دی شان والیا ارشاد جان والیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم تو جو بھائی صاحب پھر حضور گئے لا مکانہ تے سر دیاں اکھاں نال اینے ذات نو تکیا اجے تے جان دا سفر نہیں مکیا آن دا لہدہ موضوع ہے پھر کتے انشاءاللہ وقت ملیا بس سنگیاں تھوڑا جا اشارہ کیتا سی ایک ہی بات عرض کراں اسیں غیب دان رسول دے منن والے اتنے بھی تھوڑی پیڑ ہے کئی بیچارے آندے نے نبی پاک نو معاذ اللہ دیوار تے پیچھے دی خبر نہیں تے دعویٰ کر دینے امتی ہوندا دور کھوتے ہو تواڈیاں تحقیقاں یہ تے گھر کرے تے بابا خاتم رضوی کرے اور بابا جی دے جان تو بعد میرے ورگے فقیر تے کئیاں بڑی کیتی ہے پر جو بابا رضوی آندہ سی نا بابا جی تا اپنا انداز سی ایک تو پڑھنا سٹینڈ دین کر کے دور دور کھوتے ہو مار کھوتے ہو اینڈ بابا چوکتا سی مائک تے چاس آ جاندی تھی یہ منظر ویک کے کئیاں دیاں ستھنا ٹلیاں ہو جاندیاں
ایک ہی بنیا ہوں توجہ فرماؤ ایک لفظ یا ایوہن نبی یا ایوہن نبی لفظ نبی نابون تو مشتق ہے نابون دا معنی کی ہے خبر والا نابون دا معنی کی سارے بولو نابون دا معنی کی خبر والا تے خبر ہندی غیب دی ہے خبر ہندی تے پھر انہیں کہہ لئیے نا لفظ نبی دا معنی یہ ہے غیب دی خبر والا غیب دی تے کئی بیچارے مولویوں نے سمجھ نہیں آ رہی ہن دسا میرے نبی کہنے دا غیب جان دیں ایک کوئی بات ختم فطرانے دے پیسے جمع ہوئے مال نبی پاک علیہ السلام نے سارا مال گٹری جو بنیا تے حضرت ابو ہریرہ نو دے دیتا حضور فرماندے نے ابو ہریرہ پیسے گھر لے جا تے دھیان رکھی انہاں پیسیاں دا حضرت ابو ہریرہ گٹری چکی تے لے کے گھر آ گئے تے ہن حضور کی فرمایا پیسیاں دا دھیان کرنا او جناب ابو ہریرہ نو نیند نہ آوے ادھی رات ہوئی نہ تے چور آ گیا کی آ گیا انہیں گٹری چکی جی پیسے بچے سن وہ گٹری لے کے لگا نہ جان تے حضرت ابو ہریرہ جفا مار لیا پھڑ لیا تے فرماندے نے تینوں تے میں نہیں جان دینا چوری کرنا آیا سویرے دن چڑھے گا تے تینوں میں نبی پاک دی بارگاہ پیش کراں گا انہیں ہاتھوں جوڑے تے آندا جی میرے نکے نکے بچے نے یہ معاملہ ہے وہ معاملہ لہذا مینوں چھڑ دے ہوگا تو میں چوری نہیں کردا مینوں معافی دیو حضرت ابو ہریرہ نو ترس آ گیا تے فرماندے نے ہن چلا جا تے اگوں تو چوری نہ کری وہ چلا گیا سنو غیب دان نبی دے منن والے دن چڑھیا نا حضرت ابو ہریرہ نماز پڑھن آئے تے حضور مسکرا کے فرماندے نے ابو ہریرہ راتی چور دا کی بنے راتی چور دا حضرت ابو ہریرہ حیران ہو گئے چور میرے گھر آیا تے حضور کو کیویں پتہ ہے چور دا کی بنے سونے انہیں ترلا ترلا ماریا تے میں چھڑ دیتا مینوں رحم آ گیا اگلا غیب سنو حضور فرماندے نے ابو ہریرہ دھیان کری اج پھر آنا ہی اج ان صحابی سننا سمجھ گئے کہ جو مصطفیٰ فرما چھڑے ہے وہ ہو کے روے گا سرکار آ کے پھر آنا ہے تے چور لازمی آئے گا راتوں رات پئی تے پھر آ گیا وہ گٹری چوک کے جان لگا تے حضرت ابو ہریرہ ماریا جفا اور میں کل چھڑ دیتا سی آج نہیں چھڑنا تینوں سویرے مصطفیٰ دی بارگاہ پیش کرنا ہے جو عذر راتی پیش کیتا سی نا وہ عذر پھر پیش کر کے آندا چھڑ دے معافی دے پکا وعدہ ہن نہیں ہونا حضرت ابو ہریرہ چھڑ دیتا دن چڑھیا تے حضور دی بارگاہ جائے سرکار مسکرا کے فرماندے نے کی بنیا چور دا سونے انہیں پھر ترلا ماریا منت کیتی تے میں چھڑ دیتا ہے حضور فرماندے نے دھیان کری اج پھر آنا ہی دھیان کری اج پھر آئے گا چور حضرت ابو ہریرہ نو نیند نہیں آ رہی کیونکہ مصطفیٰ نے فرمایا پھر آنا ہے صحابہ دا کیتا تے ایمان وے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے سارے آگو ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کی سے ہور دا بیان چنگا لگتا ہی نہیں کی سے ہور دا بیان تاری نہیں دل نبی دے نظارے کولو راج تاری نہیں دل نبی دے نظارے کولو راج تاری نہیں کون دے والی دے غلاموں میرے آقا نے فرمایا ابو ہریرہ کون کری آج پھر آوے گا کملی والے آقا دے غلام نو نیند نہیں آ رہی میرے نبی نے فرمایا پھر آوے گا دے لازمی آوے گا ادھی رات دا ویلا ہویا تے چور دوبارہ آیا جدوں گٹھڑی چا کے جان لگا جناب ابو
صبح دن چڑھے گا تینوں لازمی نبی کریم دی بارگاہ چ پیش کرائے گا تے چور کہنے لگا لجپالا معافی دے ایک وظیفہ دسنا مینوں چھڈ دے گا جناب ابو ہریرہ فرما دے نے دس کیڑا وظیفہ ہے وہ چور کہنے لگا رات جدو بستر تے سون لگے آیت الکرسی پڑھ کے سویا کرو رب حفاظت کردا انہیں وظیفہ دسیا ابو ہریرہ نے جان دیتا صبح دن چڑھیا تے نبی کریم دی بارگاہ دے اندر آئے میرے آقا فرما دے نے ابو ہریرہ دس چور دا کی بنے عرض کی تھی کملی والے راتی وظیفہ دس کے گئے راتی کہندا سی آیت الکرسی پڑھو گی اللہ حفاظت کر رہا ہے تے میرے نبی مسکرا پے میرے آقا نے فرمایا آپ تے جھوٹائیے کل سچی کر گیا سمجھو بھائی صاحب آپ جھوٹا ہے تو گل سچی کر گیا او بھائی میرے نبی دی نگاہ نبوت ہر پاسے تک دی ہے اسی غیب دان نبی دے منن والے ہیں اللہ کریم سانو صحیح معنی دے اندر مصطفیٰ کریم علیہ السلام دی محبت حضور دی غلامی عطا فرمائے کھولو جی لو جی 18 جنوری بروز ہفتہ بعد نماز عشاء مرکزی جامعہ مسجد نوری بوڑ گاؤں بوڑ لے آئے نو نکرے بیٹھے ہیں خیر ہو جائے تو سا میں نے مین تک چھڑنا ہے انشاءاللہ 18 جنوری بروز ہفتہ بعد نماز عشاء مرکزی جامعہ مسجد نوری گاؤں بوڑ اوتھے عظیم الشان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا انعقاد ہے یہ پہلی سالانہ محفل پاک ہے جس دے اندر خصوصی خطاب پیر طریقت رہبر شریعت عالم شریعت تلوار اعلیٰ حضرت للکار اعلیٰ حضرت سنیہ دا شیر